جناب میرے پیارے بھائی چوہدری محمد رمضان صاحب، بھائی چوہدری محمد رمضان صاحب لکھیا بھئی اج قتل عام دا دن پیا لگدا ای، اج وت کوئی قہر وساؤ ای۔ تے اج وت تیرے شہر اچ رش لگنا اے، اج وت کہرام مچاؤ ای۔ تے پیا بن ٹھن کے اج باہر آوندا ای، تل وت مخلوق دا چاؤ ای۔ توں قاسم جعفری لاشاں گن، میرا ڈھول نقاب ہٹاؤ ای۔ اور میرے پیارے بھائی ملک حمزہ صاحب، بھائی ملک حمزہ صاحب او لکھیا بھئی میرے کان تاں انج پیا لگدا ہے، بہار تے ہن پابندیاں، تائیں دل نوں سک چھک راہندی ہے، دلدار تے ہن پابندیاں۔ تے اکھیں نال میں ونج کے ویکھ آیاں، من ٹھار تے ہن پابندیاں۔ ایہہ دکھ مینوں قاسم کھا گیا ہے، میرے یار تے ہن پابندیاں۔ اور میرے پیارے بھائی فیصل شہانہ آف سرگودھا، بھائی فیصل او لکھیا بھئی میرے کان تاں انج پیا لگدا ہے، بہار تے ہن پابندیاں، تائیں دل نوں سک چھک راہندی ہے، دلدار تے ہن پابندیاں۔ تے اکھیں نال میں ونج کے ویکھ آیاں، من ٹھار تے ہن پابندیاں۔ ایہہ دکھ مینوں قاسم کھا گیا ہے، میرے یار تے ہن پابندیاں۔